بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ العلماء ورثۃ الانبیاء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اتھے جا کے پینی ہے بڑی مشکل، اتھے عملہ دی سخت پرچول ہووے، اوے اتھے کام نہیں یارو سفارشاں دا، سارا کام اتھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولے آ بول ہووے، او ویرو رب انہوں پسند کردہ خزانہ توحید والا جس دے کول ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ بہت بڑی خوش قسمتی ہے کہ اللہ تعالیٰ نے ایک دفعہ پھر سانو سارے آنو رمضان المبارک نال ملاقات کروا دیتی ہے۔ الحمدللہ ثم الحمدللہ، اے اللہ دا احسان ہے جس مالک نے سانو سارے آنو رمضان المبارک دے مہینے دی میزبانی کرن دی توفیق عطا فرمائی۔ نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے رمضان دا مہینہ مومن بندے واسطے اللہ نے تحفہ بھیجے، بونس کہہ لو، بونس نیکیاں دا موسم بہار،
اس رمضان دے مہینے اندر اللہ نے سیل نیکیاں دی لائی، اور یقیناً قسمت والے او لوگ نے جنہاں نو اللہ تعالی نیک کام کرنے واسطے وقت مہیا کردہ ہے۔ الحمدللہ ثم الحمدللہ اسی رمضان دی قدر بھی کران گے، سیام بھی کران گے، قیام بھی کران گے انشاءاللہ۔ اور پھر رحمت والا ایسا مہینہ ہے کہ اس رحمت والے مہینے دے اندر اللہ پاک اپنے بندیاں نو ویسے تے رب معاف کردہ ہی کردہ ہے، لیکن اس رمضان المبارک اندر اللہ تعالیٰ نے خاص کر اعلان کیتا ہے کہ میں اپنے بندے نو ضرور معاف کروں گا۔ اور توجہ دعا کیجئے اللہ تعالیٰ سانو سارے انو پہلے اشرے دی، دوسرے اشرے دی، پھر تیسرے اشرے دی، اللہ تینے اشریاں دی قدر نصیب فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم پہلے اشرے اندر ہے جڑا جا رہے ہیں نا، پہلا اشرہ، اس اشرے دے اندر اللہ دے محبوب علیہ السلام رب اغفر ورحم وانت خیر الراحمین اے دعا پڑھ دے ہوں دے سن۔ اللہ کو معافی منگن دی پہلے اشرے دے اندر نیت کیجئے، اور قرآن پاک دی جڑی آیت کریمہ دا میں حصہ اس وقت تلاوت کر چکے ہیں سورہ بقرہ، اس اندر بھی اللہ تعالیٰ نے رب العالمین نے روزے دی اہمیت نو بیان کیتا ہے۔ اور میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ مینوں تانوں سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، سبحان اللہ، فرمایا یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا لوگو گل سنو اور ذہن چ رکھو، جدوں بھی اللہ نے کوئی بڑا پیغام دینا ہوندا ہے نا، جدو رب نے بڑا پیغام دیتا ہے تے اللہ نے آمنو دا لفظ بولیا ہے۔ جدو عام پیغام دیتا ہے، جدو کوئی خاص اعلان کیتا ہے نا رب نے قرآن اندر، ادو اللہ پاک نے یا ایھا الذین آمنو دا لفظ بولیا ہے۔ جدو عام اعلان کیتا ہے پھر فرمایا یا ایھا الناس، پھر ناس دا لفظ اللہ نے بولیا ہے۔ جدو خاص پیغام اللہ نے امتیاں محمد دے انو دینا صلی اللہ علیہ وسلم، پھر اللہ پاک نے مخاطب اس انداز نال کیتا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام۔ ایمان والیو تواڈے تے روزے فرض کر دیتے گئے نے، اور فرمایا روزے تواڈے تے وزنی نہیں، بوجھ نہیں، تکلیف نہیں، بلکہ اللہ فرماندے نے کما کتب علی الذین من قبلکم، تواڈے تو پہلے لوگاں نے بھی روزے رکھے نے، تواڈے تو پہلا نبیاں نے بھی روزے رکھے نے، تواڈے تو پہلے امتی جڑے گزر چکے نے انبیاء کرام دے، میں رب نے روزے انہاں تے بھی فرض کیتے سن۔ تے رمضان دے مہینے دے اندر اے بندے دے جسم دی زکات جڑے رمضان دے روزے اسی رکھنے آ، ایک زکات جناب مال دی ہوندی ہے، اے جسم دی زکات جسم دی، بندہ روزہ رکھ لیندا ہے، بندے دیاں باز نہیں، جسم دیاں ٹوٹل بیماریاں ختم ہو جاندیاں نے۔ اور سائنسداناں نو پوچھو اور ڈاکٹر حضرات اج تجزیہ پہ کر دے نے، روزہ رکھن دے نال
بندے دی فلاں بیماری بھی ختم ہو جاندی ہے روزہ رکھن نال فلاں بیماری اور سونےو میرے رب نو جھکے آئے پھر روحانی جسمانی بیماریاں دا علاج روزہ رکھنا اور اللہ فرماندے نے مینوں تواڈے بھوک تے پیاس دی ضرورت نہیں تسی پیاسے رہو مینوں کوئی پرواہ مینوں کا دیے پیاسیاں رکھ کے مینوں تواڈے نال کوئی غرض نہیں میں تانوں بھوکھیاں رکھنا تے مینوں رب نو کوئی غرض نہیں اصل دے اندر اللہ فرماندے نے میں تانوں آزما کے روزیاں دے مہینے دے اندر 30 دن بھوکے پیاسے رکھے اور حکم دیتا ہے 30 دن تسی جس طرح حلال چیزاں چھوڑنیاں نے میں ویکھنا چاہنا میرے کہن تے میرے بندے حلال بھی چھوڑ دینے کے نہیں جے میرے بندے روٹی میں رب تے میرے نبی دے کہن تے چھوڑ سکدے نے پانی پینا حلال چیز چھوڑ سکدے نے میں رب اے ازمائش واسطے تواڈے درمیان روزیاں دا جناب مہینہ لے آندا ہے جڑے حلال چھوڑ سکدے نے او حرام بھی چھوڑ سکدے نے جڑا رب تانوں حلال چیز چھڑوا رہا ہے جڑا حلال چھوڑ کے بندہ اور بندی اللہ دا کہنا منن گے اللہ فرماندے نے پھر مینوں پورا یقین ہے اپنے بندیاں تے پھر مینوں پورا یقین ہے اپنی بندیاں تے او حرام بھی چھوڑ دین گے جڑے حلال چھوڑ سکدے نے او چگلیاں بھی چھوڑ دین گے جڑے حلال کھان پین چھوڑ سکدے نے او غیبتاں بھی چھوڑ سکدے نے جڑے حلال چیزاں نو کھان پین والیاں نو چھوڑ سکدے نے او رب دے نبی دے کہن تے شراباں بھی چھوڑ دین گے تے اگے فرمایا کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون فرمایا لوگو رمضان دے روزے میں اس وجہ تو بھی فرض کیتے نے تاکہ تسی پرہیزگار بن جاؤ تاکہ تسی اللہ دے پیارے بن جاؤ پرہیزگار بن جاؤ اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے میرے نبی نے فرمایا مسلم تے کتاب الامام دی حدیث ہے اللہ دے نبی فرمان دینے بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ وَإِقَامِ الصَّلَاةَ وَإِيتَاءِ الزَّكَاةَ وَصِيَامَ رَمَضَانَ وَحَجِّ الْبَيْتِ میرے پیغمبر فرماندے نے اسلام دے 5 رکن نے 5 رکن پہلا رکن رب نو الہ مننا 5 ستوناں دے اوتے اسلام دی بنیاد رکھی ہے پہلا ستون ہے کہ گواہی دینا اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں دوسرا ستون ہے نبی محمد رسول اللہ من لینا صلی اللہ علیہ وسلم اسلام دا تیسرا ستون اللہ دے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے وَإِقَامِ الصَّلَاةَ نمازاں 5 پڑھنیاں نماز نو قائم کرنا اسلام دا تیسرا رکن ہے اور اگے اللہ دے پیغمبر فرما دینے وَإِيتَاءِ الزَّكَاةَ اور چوتھا اسلام دا رکن جناب زکات نو ادا کرنا میرے پیغمبر وصیام رمضان دے روزے رکھنا میرے پیغمبر فرماندے نے اسلام دا چوتھا ستون ہے اور 5واں ستون وحج البیت بیت اللہ دا حج کرنا اسلام دے 5 رکناں وچوں ایک رکن جناب روزیاں دا روزے رکھنا میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ فرماندے نے ان اللہ فرض صیام رمضان علیکم وسنت لکم قیامہ روایت مسلم تے نسائی دے اندر آندی ہے اللہ دے پیغمبر فرماندے نے بے شک یقیناً اللہ نے تواڈے تے رمضان دے روزے فرض کر دیتے نے دا قیام جڑا ہے رات دا عبادت مسنون کر دیتا ہے رات دا قیام میرے پیغمبر دی سنت ہے رات نو قیام کرنا اور پیغمبر علیہ
الصلاۃ والسلام دی حدیث دے مطابق نماز تراوی ادا کرنا. میرے محبوب فرماتے نے من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه. میرے نبی فرماتے نے جنہیں حالت ایمان دے اندر رات دا قیام کیتا, رمضان دی ہر رات اٹھ کے قیام دے اندر قرآن پڑھدا ہے, رمضان دی رات نو شب زندہ بناوندا ہے. میرے پیغمبر فرماندے نے ایمان دی حالت اندر انہیں قیام کیتا ہے. توجہ میرے ول, توجہ میرے ول. فرمایا غفر له ما تقدم من ذنبه. اللہ پاک او دے زندگی دے سارے گناہ معاف کر دیندا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رات دا قیام, اللہ کرے سانو رات دا قیام اج نصیب ہو جائے رمضان چ. اللہ کرے سانو عادت پہ جائے رمضان چ رات نو اٹھ کے جاگن دی. اللہ جاندا ہے رمضان دیاں راتاں ایسیاں نے جنہاں راتاں دے اندر بندہ رب اگے روے تے اللہ پاک بندے دی موڑ دا ہی کوئی نہیں. ویسے پوری زندگی رب کے روندے رہو, اللہ نہیں موڑدا. ساری زندگی اللہ دی عبادت کرو, اللہ تے موڑدا ہی نہیں. لیکن اے اللہ پاک نے نیکیاں دا موسم بہار سیل جو لائی ہے. اور یقین تے بعد پر آکے نے تراویاں پڑھ لئیے تے تہجد تے تراویاں. اللہ دے نبی نے رمضان تے غیر رمضان اندر 11 رکعتاں پڑھیاں نے. میرے پیغمبر دی حدیث ہے اللہ دے محبوب پیغمبر نے نماز تراوی 11 رکعتاں پڑھیاں نے. اور عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام رمضان دے مہینے دے اندر تراوی دی نماز پڑھ لیندے تے اللہ دے پیغمبر چاندے تہجد دی اگلا جڑا رات دا آخری حصہ ہوندا ہے نا, میرے محبوب پیغمبر پہلے دن ایک جماعت کروائی, دوسرے دن 3 دن میرے پیغمبر نے تراوی دی جماعت کروائی ہے. پھر میرے پیغمبر ڈر گئے, آپ خطرہ لاک ہو گیا کدھر اے بھی نماز فرض ہی نہ ہو جائے. عزیز علیہ ما عنتم, میرے نبی نے مہربان, میرے نبی نے جماعت کروانی تراوی دی چھوڑ دیتی ہے. میرے پیغمبر نے السلام نے 3 دن جماعت کروائی ہے. اور پھر حضرت عمر فاروق دے دور اندر جدو میرے محبوب علیہ السلام دنیا تو رحلت فرما گئے, جناب عمر فاروق دے دور اندر چونکہ پھر تے خطرہ نہیں سی نا, نبی علیہ السلام تک ہی دین سی نا, پھر تے خطرہ ختم ہو گیا فرضیت دا. حضرت عمر فاروق نے پھر حکم دے دیتا جماعت کروان دا نماز تراوی دا. اور یہ جڑا بندہ ہن پھر تراوی پڑھ لیندا ہے او کفایت کر جاندا بھی تہجد بھی اے ہوئی ہے. لیکن میرے سونےو جڑا تراویاں تو بعد بھی مزید تہجد دی نماز پڑھنا چاہتا ہے او پڑھ لوے, او پڑھ لوے. او نماز تراوی تو علاوہ بھی جو فرض تے نفل نے وہ بھی ادا کر سکدا ہے. آخر تے وتر پڑھے, آخر تے خرم صاحب آخر تے وتر آخر تے پڑھنے نے. تے میرے نبی فرماتے نے مسنا مسنا رات دی نماز 2 رکعت کر کے پڑھنی ہے. نبی پاک دی سنت ہے رات دی نماز 2 رکعت. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت. اور آپ علیہ السلام نے رمضان دے اندر قرآن 1 دفعہ ضرور ختم کیتا ہے. سونےو جے توفیق مل جائے اے تے گل بات کران گے. میرے پیغمبر فرما جڑا بندہ رمضان دے مہینے اندر ایک نفل پڑھدا ہے اللہ پاک انہوں ایک فرض دا ثواب عطا کر دیندا ہے. تے جیڑا بندہ فرض پڑھدا ہے اللہ انہوں 70 فرضاں دا ثواب عطا کردا ہے. اور میرے محبوب پیغمبر فرماندے نے جدو رمضان داخل ہوندا ہے تے اللہ پاک جنت دے دروازے 8 دے 8 کھول دیندا ہے. اللہ جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے. وَسُلْسِلَةِ الشَّيَاطِینِ آمینہ دلال فرماندے نے اللہ رمضان دے مہینے اندر شیطاناں دا سلسلہ بند کر دیندا ہے. شیاطین جکڑ جاندے نے. ہن کئی ساڈے بھائی کہ شیطان جکڑ جاندے نے تے گناہ تے ہوندے ہی پے نے رمضان چ. او میرے سونے دا جواب ہے رمضان دے اندر شیطان نے محنت 11 مہینے اینی کیتی ہوندی بھی اودے چیلے رہندے نے, او دا رنگ چڑھیا ہوندا ہے. لیکن اج تو بعد انشاءاللہ اج رمضان دی تبدیلی تو بعد انشاءاللہ اسی شیطان دا اپنے تے رنگ
نہیں چڑھن دینا. میرے پیغمبر فرماندے نے ایک دفعہ رمضان دے اندر قرآن دا ضرور دور کرو. روایت صحیح جناب نسائی دے اندر آندی ہے تے مسند احمد دے اندر. اور اس تو اگے میرے پیغمبر پوری کائنات دے سردار صلی اللہ علیہ وسلم نے یہ جڑی روایت نقل کیتی ہے جناب عبداللہ بن عباس نے, یہ صحیح البخاری اندر ہے کتاب الفضائل قرآن دے اندر فرماندے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ان جبریل کان یعرض علیہ القرآن ان جبریل کان یعرض علیہ القرآن فی رمضان مرتا واحدتا فلما غربت وفاته عرض علیہ فی آخر رمضان القرآن مرتین فعلم ان اجلہ. میرے پیغمبر پوری کائنات دے سردار پوری کائنات دے امام دے متعلق حضرت عبداللہ بن مسعود عبداللہ بن عباس فرماندے نے نبی علیہ السلام اگے تے روٹین دے مطابق ہر رمضان دے اندر ایک قرآن دا دور کر دے جبریل دے نال. جبریل آندا میرے پیغمبر جبریل نال قرآن دا دور کر دے. جس طرح حافظ ایک دوسرے نو اج قرآن دی منزل سناندے نے تے میرے نبی قرآن دی منظر جبریل نو سناندے سن, نوریاں دے سردار نو سناندے سن. تے میرے نبی جدو دنیا تو گئے نے حضرت عبداللہ بن عباس کہندے نے کہ اللہ دے پاک پیغمبر تے جدو آخری رمضان آیا ہے جدو جس سال اللہ دے پیغمبر دنیا تو گئے نے جاتونے دنیا تو تے جانا ہی جانا میں میرے پیغمبر دا آخری رمضان آیا. پھر حجۃ الوداع دے موقع تے بھی میرے نبی نے اشاریاں کناریاں دے اندر ایک گل سمجھائی. او میرے صحابہ آج چنگی طرح میرے کول مسئلے سمجھ لو نا, آئندہ سال آوے پر میں تواڈے اندر موجود نہ ہوواں. آئندہ رمضان آوے نا لیکن شاید آئندہ رمضان تے آوے لیکن تواڈا نبی تواڈے اندر موجود نہ ہوئے. آئندہ رمضان تے آوے لیکن تواڈا پیغمبر تواڈے اندر موجود نہ ہوئے. او پیارے ابو بکر چنگی طرح اپنے پیغمبر کو مسئلے سمجھ لو, مسائل سمجھ لو, کیونکہ آئندہ رمضان میری گارنٹی کوئی نہیں. ویسے تے گارنٹی ایک منٹ دی بھی نہیں لیکن پشین گوئیاں میرے پیغمبر موت دیاں رب نے پہلیاں دے دتیاں سن, کیونکہ اے تے ٹلن والی چیز ہی نہیں نا. بے بندے دی زندگی وانگ ڈوراں پیچا موت دا لگیا تے ٹوٹ جانی. روندیا رہنا اے سجنا مترانے, روندیا رہنا اے سجنا مترانے, پر شکل نمانی لک جانی. لکھ پاویں اناج دے ٹھیر ہون, لکھ پاویں اناج دے ٹھیر ہون, پر چوگ ہی سے دی پنچھیاں چگ جانی. او جدو موت دی پینی اے شام ویرا, او تکبیر مسجد اندر آن والیو لاہوریو میں پوچھنا چاہنا پچھلے سال کنے ساڈے بزرگ سن جڑے تھے نماز تراویح دے اندر موجود سن, جنہ سمیع اللہ ساجد پیچھے کنے بزرگ سن جنہ خطبات جمعہ رمضان دے ادا کیتے. میں پوچھنا چاہنا کدھر چلے گئے او سوڑیو روندیاں اکھاں رہ جاندیاں نے. پلا فوت ہون والے ماپے تے فوت ہون والے ویرے کدوں آندے جے. کتنے ہی ساڈے بزرگ جڑے نماز تراویح اندر موجود, کتنے ہی ساڈے جوان ساڈیاں ماواں بہناں جڑے رمضان پچھلے اندر موجود سن, لیکن آئندہ 2023 والا رمضان آیا او چہرے نظر نہیں آ رہے, او صورتاں چھپ گئیاں جس طرح او چھپ گئیاں. او سونیا میری تیری بھی ایک منٹ تے ایک سیکنڈ دی بھی گارنٹی کوئی نہیں. پتہ نہیں تو اٹھ کے اور جوتیاں والی جگہ تے بھی
باہر جانا نصیب ہونا وے کہ نہیں ہونا. میرے پیغمبر تے جدوں آخری رمضان آیا ہے ابو بکر تے رون ہی لگ پیا. ابو بکر کہندا سونے محبوبہ پلا تسی کنج دیاں گلاں پہ کر دے جے. او ابو بکر جن نے تن بھی فدا کیتا ہے اپنے نبی تے, من بھی فدا کیتا ہے اپنے نبی تے. او عمر جن نے تن بھی فدا کیتا ہے اپنے نبی تے, من بھی فدا کیتا ہے اپنے نبی تے. جدو میرے نبی نے اے کیا ہوئے گا اوے میرے صحابہ رمضان بس مینوں لگدا ہے تواڈے نبی دا آخری رمضان ہے. کیا ابو بکر رویا نہیں ہوئے گا؟ کیا عمر دیاں اکھاں وچوں ہنجو نکلے نہیں ہون گے؟ کیا عثمان دیاں اکھاں وچوں ہنجو نہیں نکلے ہون گے؟ او پیغمبر تے او صحابہ کرام جنہاں نے اپنی جان نالوں ود کے بھی آمنہ دے لال نال پیار کیتا ہے. ابو بکر رضی اللہ تعالی رون لگ گئے. سونے محبوب پیغمبر جی اللہ تو لمبی صحت و ایمان والی زندگی عطا فرمائے. فرمایا ابو بکر اے تے زندگی دا اصول ہے. مینوں لگدا ہے کہ اللہ پاک نے میری جدوں کسے نبی اتے دین مکمل ہو جاندا ہے اللہ پاک دی زندگی دا خاتمہ کر دیندا ہے. ہن میرے تے قرآن مکمل ہو گیا ہے, میرے تے حدیث مکمل ہو گیا ہے. اج جبریل پھر اے بھی بڑی پشین گوئی ہے. جبریل آیا, جبریل نے 2 مرتبہ حدیث پاک دے اندر روایت آندی ہے مرتين فعلما اللہ دے پیغمبر نال 2 بار اس رمضان دے اندر جبریل نے قرآن پڑھیا ہے. 2 مرتبہ قرآن پڑھیا ہے, 2 مرتبہ جبریل نے قرآن دے نال دور کیتا ہے. جدو رمضان دا مہینہ گیا میرے محبوب علیہ السلام نے پھر صحابہ نو بلایا. پھر صحابہ دے سامنے میرے نبی نے گل زار کی دیئے. او میرے ساتھیو گل سنو نا, اگے تے جبریل آندا سی تے ایک مرتبہ قرآن میرے نال پڑھدا سی, لیکن ہون آیا ہے 2 مرتبہ پڑھ کے گیا ہے, 2 مرتبہ پڑھ کے گیا. غیب اللہ کولے, لیکن اللہ دے پیغمبر نے تجربے دے نال اپنے صحابہ نو دسیا. مینوں انج لگدا ہے کہ میرا آخری رمضان ہے, میرا انج لگدا ہے میرا دنیا دے تواڈے درمیان آخری رمضان ہے. میرے پیغمبر پوری کائنات دے سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدوں پھر رمضان دے متعلق اللہ دے پیغمبر نے حدیثاں آگے بیان کیتیاں نے. اللہ دے پیغمبر فرماندے نے سنو میرے صحابہ, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے روایت صحیح مسلم دے اندر آ جڑی بندے دے منہ وچوں بد بو آندی ہے روزے دے موقع تے. اب بعض دفعہ کیونکہ بشر بندہ انسان ہے, بندے دے جسم دی بندے دے پیڑ دی گیس تاں چڑھ دی ہے تے منہ دے وچوں بد بو آن لگ جاندی ہے. میرے پیغمبر فرماندے نے جڑا روزے دار ہے او دے منہ دی بو اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑی کستوری ہے اللہ دی زمین دی بہترین عظیم خوشبو ہے. اللہ پاک نو اے روزے دار دی منہ دی بو جڑی روزے دے وقت افطاری دے وقت آندی ہے اللہ نو کستوری نال بھی زیادہ پسند ہے. پھر رب دے ہاں بندے دا مقام ہویا کہ کوئی نہ, اللہ دے ہاں نیک تے مومن بندے دا مقام ہے کہ کوئی نہ. اسی اپنے رب دا مقام ہی نہ سمجھیے تے ساڈی مرضی ہے. دعائے وے کہ اللہ پاک رمضان دے نال اللہ پاک دی شان بھی سمجھن دی توفیق دے. ایسے مولویاں نو تپ چڑھی ہے, رب دے ہاں بکواس کری جان گے, بولی جان گے اللہ دی شان دے اندر. کچھ سمجھان دا بھی کوئی طریقہ ہوندا ہے. دعائے اللہ پاک اپنی اور اپنے نبی دی سانو صحیح پہچان نصیب فرمائے. دعائے اللہ جڑے نبی نو جان دے نہیں اللہ نبی دا جانن والا بنا دے. میرے محبوب نو جڑے پہچان دے نہیں اللہ نبی پاک دی انہاں نو پہچان نصیب فرمائے. اور اگلی حدیث سنو, حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے, میرے محبوب دوسری حدیث دے بھی راوی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ عام لوگوں اللہ روزے دار نو 2
خوشیاں دیندا ہے، دو خوشیاں دیندا ہے۔ ایک تے خوشی انہوں افطاری دے وقت ہوندی ہے تے دوسری خوشی انہوں رب نال ملاقات کر کے ہوئے گی۔ جدو رب نال ملاقات کرے گا روزے دار نو ادوں اللہ خوشی نصیب فرمائے گا۔ جدو روزے دار دا اجر لکھن دی واری آئی، روایت صحیح مسلم اندر، روایت صحیح بخاری اندر، سیاستہ اندر حدیث موجود ہے، فرشتے آئے نمازاں دا اجر لکھ کے چلے گئے، فرشتے آئے قرآن پاک دی تلاوت دا اجر لکھ کے چلے گئے، فرشتے آئے اور سونیا زکات دی دا اجر لکھ کے چلے گئے، فرشتے آئے چغلیاں تو بچت دا اجر لکھ گئے، فرشتے آئے تو اڈیاں نافل دیاں نمازاں دا اجر لکھ گئے، فرشتے زمین تے آئے نے، اللہ پاک والوں حکم ہویا تے میریاں تو اڈیاں ساریاں باقی نیکیاں دا اجر لکھ کے چلے گئے، فرشتے آئے حج دا اجر لکھ گئے۔ اللہ فرماتے نے او میرے فرشتے او میرے بندے دے حج دا ثواب لکھو نا، فرشتیاں نے لکھ دیتا۔ اللہ فرماتے نے او میرے بندے دی دیتی زکات دا ثواب لکھو نا، فرشتیاں نے لکھ دیتا۔ اللہ فرماتے نے او میرے بندے دی تہجد دا اجر لکھو نا، اللہ پاک دے حکم نال فرشتیاں نے لکھ دیتا ہے۔ جدو آئی نا روزے دیواری، جدو آئی نا روزے دار دیواری، اللہ فرماتے نے او پیچھا ہٹ جو فرشتے ہو، اے دا ان انا صوم لی وانا جزی بہی، اے روزے دار نے روزہ میں رب واسطے رکھیا تواڈیاں کلمہ انہاں دا ثواب نہیں لکھ سکدیاں، فرشتیوں پیچھا ہو جاؤ، اے روزے دار نے روزہ بھی میرے واسطے رکھے آئے تے دا اجر بھی میں ہی دینا میں، اے دا اجر بھی میں ہی دینا میں۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اور میرے نبی نے فرمایا روزہ ازمائش تے ڈھال، روزہ ڈھال بھی ازمائش دے۔ اللہ دے پیغمبر فرماندے نے، حضرت حذیفہ اس حدیث نو روایت کردے نے، میرے نبی نے فرمایا بندے دی ازمائش کئی طرح تو رب لیندا ہے، پڑوسیاں دے معاملے اندر بھی بندے دی ازمائش کیتی جاندی ہے، پڑوسی کو پیڑے ٹکر جان تے او بھی ازمائش ہے۔ میرے نبی فرماندے نے دوسرے نمبر تے مال دے نال بھی بندے دی رب ازمائش کردا ہے، مال بہت آ جائے تے پیڑے پاسے لگ جائے تے او بھی ازمائش ہے، مال تھوڑا ہوے غربت اندر رہے تے او بھی بندہ ازمائش اندر پیندا ہے۔ میرے نبی فرماندے نے تیسرے نمبر تے بندے دے بچے بھی بندے واسطے ازمائش نے۔ اللہ دے نبی فرماندے نے انہاں تیناں ازمائشاں دا کفارہ رمضان دا روزہ ہے، رمضان دا روزہ ہے، رمضان دا روزہ ہے۔ جڑا بندہ روزے رکھدا ہے اللہ پاک انہوں بچیاں دی ازمائش وچوں کڈ لیندا ہے، جڑا بندہ روزہ رکھدا ہے اللہ پاک اس بندے نو مال دی ازمائش تو کڈ لیندا ہے، جڑا بندہ روزہ رکھدا ہے اللہ پاک اس بندے نو جناب تکلیفاں تے ازمائشاں وچوں کڈ لیندا ہے، پڑوسیاں دیاں ازمائشاں دنیا دے لوگاں دیاں۔ اور اللہ دے پیغمبر فرماندے نے ان ازمائشاں دا جڑا کفارہ دے وہ تین چیزاں نے، جڑا بندہ تین چیزاں نو خالصتاً کر لیندا ہے، تین عمل نے، جڑا بندہ تین عملاں تے عمل کر لیندا ہے اللہ دے پیغمبر فرماندے نے انہوں اللہ بچیاں دی ازمائش تو بھی دور رکھدا ہے، وہ بندہ مال دے فتنے اندر بھی نہیں پیندا، جڑا بندہ تین کماں تے عمل کر لیندا ہے وہ بندہ بچیاں دی ازمائش اندر بھی نہیں داخل کیتا جاندا، وہ بندہ پڑوسی اور رشتہ داراں دی ازمائش دے اندر بھی نہیں ڈالیا جاندا۔ وہ تین عمل کیڑے نے؟ روایت آندی ہے صحیح مسلم دے اندر میرے پیغمبر فرماندے نے پہلے نمبر تے نماز ہے، جڑا بندہ نماز پڑھدا ہے اللہ دنیا دیاں ازمائشاں تو دی جان چھڑا دیندا ہے۔ دوسرے نمبر تے روزہ ہے، رمضان دے روزے ہون یا نفلی روزے ہون اللہ انہوں بھی ازمائش تو بچا لیندا روزے رکھن والے روزے دار نو۔ تیسرے نمبر تے صدقہ ہے، جڑا بندہ صدقات خیرات اللہ دے رستے اندر کردا ہے اور لوگوں میں تے غلط ہو سکنا وا، میری جماعت دا ہر خطیب دے کولوں غلطی ہون دا مقام ہے، زمانہ غلط ہو سکدا ہے پر میرے نبی دی زبان غلط نہیں ہو سکدی۔ میرے نبی نے فرمایا صدقہ کرو اللہ ازمائشاں تو بچا لیندا ہے، میرے نبی نے فرمایا نماز پڑھو اللہ ازمائشاں تے روزہ رکھو تے کئی ہٹے کٹے نہیں رکھ دے، اور جنہیں ٹھنڈے روزے نہیں رکھنے انہیں کیڑے رکھنے؟
پیر ضیاء الرحمان صاحب جن نے نہیں رکھنے پھر مرضی تے کئیاں 2 من دیاں اللہ پاک نے لاشاں بنائے ہیں 2.5 من دے نے تے یقین جانو روزیاں دے لاگے آمدے ہی کوئی نہیں جے کہو نا روزہ کہندا مولوی صاحب طبیعت خراب ہے پاجی طبیعت خراب ہے تے کھان نو 2-2 کلو چرگا کھا جاندا ہے تے جدو باری آندی ہے روزے رکھن دی تے کہندا مولوی جی طبیعت خراب ہے طبیعت دی پتہ نہیں قیامت تک نہیں صحیح ہونی دعا کر دیو اللہ پاک کے ساڈے بے روزگاراں نو روزے رکھن دی بھی توفیق دے دے یقین جانو کئی ہٹے کٹے نہیں روزہ رکھ دے اور پھر جوان تندرست نہیں روزہ رکھ دے میرے پیغمبر فرماندے انہاں دا پھر جڑا جرم ہے تے او جرم دی سزا بھی سن لو میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جنہیں بندے نے بغیر عذر تو روزہ چھڑ دیتا من افطر یومن جنہیں ایک دن دا روزہ چھڑ دیتا بغیر عذر تو بغیر بیماری تو بغیر تکلیف تو بغیر پریشانی تو صرف ایک روزہ چھوڑتا جس نے اللہ دے پیغمبر نے فرمایا پوری زندگی روزے رکھدا جائے پوری زندگی رکھدا جائے 50 سال رکھدا جائے 60 سال او دی زندگی 100 سالہ زندگی اندر ساری زندگی روزے رکھدا جائے لیکن ایک جان بوجھ کے چھوڑے ہوئے روزے دے ثواب نو نہیں پہنچ سکدا لو جی اتنا بڑا گناہ ہے جڑا بندہ روزہ چھوڑ دیندا ہے اور میرے پیغمبر نے صلوات و سلام تے کئی بندے مولوی صاحب جے بندہ روزے دی حالت ویکھو نا بندے نو عادت پئی نا منہ چرن دی کہ رمضان دے 30 دن آئے تے بندہ او پہلی روٹی نہیں سمجھدا برچی کھانے گیا جناب کچن وچ گیا اوتھے جا جناب پانی پی لیا تے بعد وچ پتہ لگا ہو میرا تے روزہ سی تے او دے متعلق پھر کی خیال ہے آؤ میں پیغمبر نے سلام دی حدیث پیش کراں میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے تے راوی حضرت ابو ہریرہ نے روایت جناب صحیح البخاری اندر کتاب الصوم دے اندر آندی ہے میرے پیغمبر فرماندے نے من ناسی وہو صائم من ناسی وہو صائم فاکل او شرب فلیتم صومہ فانما اطعمہ اللہ وسقاہ سبحان اللہ میرے پیغمبر فرماندے نے جنہیں جناب پھول چل کے کھا بھی لیا تے پی بھی لیا میرے پیغمبر فرماندے نے پھول کے کھادا پیتا ہے وہ اپنا روزہ پورا کرے فلیتم اور روزہ پورا کرے کیونکہ انہوں رب پاک نے کھلایا ہے تے رب پاک نے روزے دی حالت دے اندر پلا بھی دیتا ہے فرمایا روزہ پورا کرے تے اگے سنیے میرے پیغمبر دے کول ایک بندہ آیا کہندا سونے محبوبہ میں تے ہلاک ہو گیا وہاں پیغمبر علیہ السلام نے فرمایا ہلاک ہو گیا کی وجہ کہندا الا فقال جاء رجل الى النبي فقال ہلاکت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میں تے ہلاک ہو گیا وہاں میں تے اپنے اہل کول ٹر گیا وہاں تے میرے پیغمبر فرماندے نے پریشان نہ ہو ایک غلام آزاد کر دے کہندا سونیا میں ماڑا بندہ فرمایا 2 مہینے دے روزے رکھ لے آقا جی یہ بھی نہیں رکھی جاندے فرمایا پھر انج کر 60 مسکیناں نو کھانا کھوا دے کہندا سونیا میں بڑا ماڑا وا تے ساڈے ورگا ہوندا تے کہندا اس کام نو تگڑا ہے نا میرے سونے ہو ساڑھے تے گسا ہی انہا 130 دی سپیڈ دا گسا ہے ساڑھے سانوں کو مولوی نو مسئلہ پوچھے تے سی پہلا ٹاپ پہنے ہیں انج نہیں ہونا چاہیے اہل علم نو علم والا ہونا چاہیے اندے کول سارے نے مسئلے مسائل پوچھنے نے میرے پیغمبر نو آ کے بڑی جلدی پوچھ رہا سونیا او نبی پاک فرماندے نے انج کر لے ایسا کر لے اے کو کہندا میں غریب ہاں میں ماڑا واں تے میرے پیغمبر فرماندے نے بیٹھ جا کو اللہ سبب لائے گا حدیث آندی مسجد نبی دی نوکر اندر بیٹھ گیا ہے ادھروں ایک کھجوراں دا ٹوکرا لے کے کھجوراں لین والا میرے نبی کول تحفہ لے کے آیا ہے تے میرے پیغمبر فرماندے نے کتھے وے گناہگار جدے کون گناہ ہویا کہندا سونیا میں حاضر ہاں فرماندے نے ادھر آ جا کھجوراں لے جا اپنے محلے دے غریباں اندر ونڈ دے اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا کہندا سونیا میرے نالوں تے پورے محلے دے وچ
غریب ہی کوئی نہیں، میں ہی سب تو زیادہ غریب ہاں، میرے نال پورا محلے دے اندر کوئی بھی غریب نہیں۔ پھر نبی فرماندے فاطا بسا ہاں غریب ہی کوئی نہیں پورے محلے دے اندر۔ تے میرے پیغمبر دی بات سن کے ہس پیندے نے، مسکرا پیندے نے، نال فرماندے نے جا چک کھجوراں دا ٹوکرا، کھجوراں وی کھا لویں تے رب کریم تیرا گناہ وی معاف کر دے گا۔ دعا کرو اللہ پاک سانو ساریاں نو روزیاں دی قدر نصیب فرمائے۔ اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا نام مبارک ہو، تو پیارا رب کو، تو پیارا سب کو، تو جی میں آیا تیرا نام مبارک ہو۔ رکھیں گے روزے، رکھیں گے روزے، پڑھیں گے قرآن، جڑیں گی بنے گی نیکیاں، جڑیں گے گناہ، تیرا نام مبارک ہو۔ ایک اور بولیا کہ واہ واہ برکتاں ماہ رمضان دیاں، واہ واہ رونقاں ماہ رمضان دیاں، او سونے اللہ دے مہمان دیاں، دل مومنہ دے پر نور ہوئے، او وچ خوشیاں دے مسرور ہوئے، کیویں سن سن کے آیتاں قرآن دیاں، اوے رحمتاں والا مہینہ جی نالے بخشش دا خزینہ جی، اے رحمتاں والا مہینہ جی نال بخشش دا ہے خزینہ جی، اور رتاں آ گئیاں اللہ نو منان دیاں، راتاں آ گئیاں رب نو منان دیاں، واہ واہ برکتاں ماہ رمضان دیاں۔ اگے غور کیجئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت دی ترمذی دے اندر آپ فرماندے نے تین قسم دیاں بندیاں دی دعا کدی رد نہیں کیتی جاندی، فرمایا ثلاثۃ لا ترد دعوتہم، میرے پیغمبر فرماندے نے تین قسم دیاں لوگاں دی دعا اللہ رد ہی نہیں کردا۔ پہلے نمبر تے فرمایا دعا کرن والا، آپ فرماندے نے لوگوں دعا کرن والیاں وچوں حکمران عادل حکمران ہووے تے ہاتھ چک لوے، عادل بادشاہ دی بھی اللہ دعا نو رد نہیں کردا۔ دعا کرو اللہ عادل حکمران سانو بھی نصیب فرمائے، عادل حکمران، یقین جانو عادل حکمران ہاتھ چک کے دعا کرے اللہ پاک نو پیارا لگدا ہے۔ دوسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے جدوں تے ظلم کیتا جائے مظلوم بندہ ہاتھ چک کر کے دعا کرے تے اللہ او دی بھی رد نہیں کردا۔ اور تیسرے نمبر تے جڑا بندہ روزے دی حالت اندر رب دے کول دعا کردا ہے، میرے نبی فرماندے نے افطاری دے کریم اللہ پاک دے کول دعا کریا کرو، افطاری دے وقت جو بھی رب نو منانا چاہو رب من جاندا ہے، منان والے تے رب نو بنو نا۔ اور یقین جانو میرے فرمان نبی پاک فرماندے شہر المواسات، غم خاریاں والا مہینہ ہے، معافیاں دین والا مہینہ ہے۔ کیڑا مہینہ ہے؟ لڑائیاں کرن والا معاذ اللہ۔ ساڈے وچ کنے ایسے ویر بیٹھے نے جڑے ایک دوجے نال منہ بنائی بیٹھے نے۔ روزیاں دا کوئی فائدہ ہے؟ دل تے قدورت رکھ کے روزہ رکھنا، روزہ قبول ہو جائے گا۔ دل دے اندر نفرت رکھ کے تے 5 نمازاں پڑھنیاں تے ایسی نماز آسماناں تک پہنچے گی۔ دعا کرو اللہ پاک سانو ساریاں نو ایک دوسرے نال صلح نصیب فرمائے۔ فرمایا وا شہر الصبر، صبر والا مہینہ ہے۔ صبح تو لے کے شام تک انہیں صبر کیتا کھانے آتے، صبح تو لے کے شام تک انہیں صبر پیتا پینے تے، یہ صبر والا بھی مہینہ ہے۔ جنہیں صبر حلال تے کر لے آئے وہ گناہاں تے بھی صبر کرے گا انشاءاللہ۔ میں نو یقین ہے جڑا بندہ گناہاں نو چھوڑن والا ہے وہ جناب اللہ دے ہاں سرخرو ہون والا ہے۔ میرے پیغمبر فرماندے نے او لوگو دنیا دے اندر روزے داراں واسطے قیامت والے دن اللہ نے کو بہت اجر رکھیا ہے۔ قیامت والے دن جنت دا بوا کنے کھولنا ہے؟
دروازہ کنے کھولنا؟ نبی پاک نے. تے میرے پیغمبر فرماندے نے قیامت والے دن میں جدو جنت دے دروازے تے جاؤں گا، توجہ رکھیے، تے جدو جنت دے دروازے تے جاؤں گا تے باب الصلاۃ وی دروازہ ہے جنت دا، سونے و زکات والا بھی دروازہ جنت دا. تے میرے نبی فرماندے نے جدو روزے دار آن گے اللہ فرمان گے او میرے فرشتے ہو اس میرے روزے دار واسطے سپیشلی دروازہ کھول دیو، سپیشلی کھول دیو نا، میرا خاص مہمان آ گیا ہے. میرے نبی فرماندے نے روزے دار واسطے باب السیام کھول دیتا جائے گا، باب السیام. اور میرے نبی نے فرمایا غم خاریاں والا مہینہ، خرچ کرنے والا، صدقات و خیرات والا. میرے محبوب دے صحابہ جی میں خرچ کریا کرتے سن. جناب ابو بکر صدیق، جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، میرے نبی نے دین واسطے چندہ منگیا، دین واسطے پیسیاں دی لوڑ پئی ہے، تے جناب صدیق جناب فاروق اعظم نے ذہن بنا لیا ہن تے ہر وری میرے تو اگے ابو بکر لنگ جاندا ہے. اج میں ابو بکر نو ودن نہیں دینا، میں ابو بکر تو زیادہ مال و دولت لیا کے محمد قدمہ وچ ڈھیر کر دینا ہے صلی اللہ علیہ وسلم. جناب عمر فاروق گئے گھر دے اندر سارا مال جمع کر لیا، سارا جمع کیتا ہے، اون دے دو ڈھیر لا دیتے نے، ایک ڈھیر چک کے ڈھیری بنا کے میرے نبی دے قدمہ وچ لیا کے رکھ دیتا ہے. تے ادھروں جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی جد ٹر دے آئے نا، آپ فرماندے نے عمر کی لے کے آیا ہے؟ سونے محبوبہ ادھا مال گھر دا گھر چھڈ آیا ہاں تے ادھا مال جناب دی خدمت دے اندر پیش کر دیتا ہے. اچھا ابو بکر تو کی لے کے آیا ہے؟ عمر تے ادھا مال گھر چھوڑ کے آیا، ادھا پورے دا پورا لے کے آیا ہے. او پیارے ابو بکر تو کی لے کے آیا وے؟ سونے محبوبہ گھر دیاں ساریاں چیزاں جمع کیتیاں، گھر دیاں ساریاں چیزاں جمع کر کے گھر دے اندر جھاڑو پھیر کے آ گیا ہاں، سارا ہی مال محمد دے کول لے کے آ گیا ماں صلی اللہ علیہ وسلم. سونے گھر چھوڑ کے آیا، یا اللہ دی محبت چھوڑ کے آیا ماں، یا اللہ دے نبی دی محبت چھوڑ کے آیا. اے لوگ نے میرے نبی دے صحابہ، اور پھر جناب ماراں کنیاں پئیاں نے میرے پیغمبر دے جانثاراں نو. پھر رمضان دا مہینہ آیا تے انہاں خرچاں دیاں دے ونگ کیتا ہے میرے محبوب پیغمبر دے فداکاراں نے. پھر جناب رمضان تو ہٹ کے بھی انہوں نے جناب غم خاریاں دی تصویر بن کے وکھا دیتا ہے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے نال قدم با قدم چلن دا حق انہوں نے ادا کر دیتا ہے. اور پھر رمضان دے مہینے نو اس وجہ تو بھی فضیلت ہے، انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر. کہ اس رمضان دے مہینے اندر لیلۃ القدر ہے، اور پھر رمضان دے مہینے نے بھی فضیلت ہے. اللہ پاک نے صحف ابراہیم رمضان دے مہینے دے اندر نازل کیتا ہے، اللہ پاک نے تورات نو بھی رمضان دے مہینے دے اندر نازل کیتا، اللہ نے زبور نو بھی رمضان دے مہینے دے اندر نازل کیتا، اللہ پاک نے انجیل عیسیٰ تے نازل کیتی تے رمضان دے مہینے اندر. او سونے او قرآن بھی اللہ نے رمضان دے مہینے دے اندر نازل کیتا. میرے محبوب علیہ السلام دے قرآن رمضان دے مہینے اندر آیا. اور اللہ دے نبی فرمان جڑا بندہ کسی روزے دار دا روزہ افطار کراندا ہے، توجہ روایت ترغیب اندر آپ فرماندے نے دو کام کرن والے بندے نو اللہ پاک اس دی مثل ثواب دیندا ہے. ایک تے جڑا بندہ مجاہد اللہ دے رستے اندر جہاد کرن والے نو ذات راہ تیار کر کے دیندا ہے. میرے نبی فرماندے نے نیزہ یا پھر تلوار، مجاہد نو تلوار نیزہ سواری تیار کر کے دین والے نو اللہ دی مثل اجر عطا کردا ہے. جڑا اللہ پاک جہاد کر کے مجاہد نو ثواب دے گا، اللہ انہوں تیار کرنے والے نو برابر اجر عطا فرمائے گا. اور دوسرے نمبر تے آپ فرماتے ہیں جڑا بندہ من افطارا، جن نے کسے دا روزہ افطار کروایا ہے، جنہ روزہ افطار کروان والے نو ثواب ہے، او نہیں کرن والے نو ثواب ہے. سبحان اللہ.
اونا کران والے نو اتنا ہی کرن والے نو۔ اور میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگو جڑا رمضان دا مہینہ، رمضان دے مہینے دے اندر اللہ پاک نے اے رات لیلۃ القدر دی رکھی ہے جن دے اندر اللہ گناہ بندے دے معاف کر دیندا ہے۔ اور میرے محبوب علیہ السلام نے فرمایا او لوگو رمضان دے مہینے دی ہر رات نو اللہ پاک بندیاں نو معافی دے چھڑدا ہے۔ اے دے دن بھی روشن نے، اے دیاں راتاں بھی روشن نے، اے دے قیام بھی روشن نے، اے دے سیام بھی روشن نے۔ عبداللہ بن عباس وَإِنَّ عُمْرَةً فِي رَمَضَانِ تَقْضِي حَجَّةً أَوْ حَجَّةً مَائِيَّةً، عمرہ کرن والے نو اللہ پاک نبی دے نال حج کرن دا ثواب دے دیندے نے۔ اور اے ڈھال میرے پیغمبر نے فرمایا ڈھال ڈھال جہنم تو، جہنم تو۔ اور کیڑی جہنم ہے جدے بارے اللہ پاک فرماندے نے لوگو جہنم نو قیامت والے دن میدان معاشر دے اندر لے آندا جائے گا۔ جدو میدان معاشر دے اندر آئے گی جہنم تے جہنم نو 1000 زنجیراں پہنیاں ہون گیاں، 1000 زنجیراں دے نال جہنم نو جکڑیا ہوئے گا۔ اور 1000 زنجیر نو جناب کھچن والے ایک زنجیر نو 70,000 فرشتے ہون گے، 70,000 لگاماں انہوں 4 چفیروں پہنیاں ہون گیاں، پہنائیاں ہون گیاں، اور 70,000 فرشتے انہوں کھینچ دے ہون گے، ایک زنجیر نو 70,000 فرشتے کھینچن گے۔ میرے نبی فرماندے نے جدوں بے روزگاراں نو جہنم ویکھے گی، بے نمازاں نو جہنم ویکھے گی تے کہے گی یا اللہ مینوں چھوڑ اج میں تے نال نبڑنیاں، یا اللہ چھوڑ میں بے نمازاں نال نبڑاں گی، مینوں چھوڑ میں بے روزگاراں دے نال نبھاں گی۔ کس طرح دنیا دے اندر تیریاں نافرمانیاں کردے سن۔ میرے پیغمبر فرماندے نے ان جہنم کانت مرصادا، اور اللہ دا قرآن ہے جہنم بندے دی تاک دے اندر بیٹھی ہے۔ جو کدوں آوے بے نماز میں اپنے اندر کر لواں، آوے بے روزگار انہوں میں اپنے اندر کر لواں۔ جہنم تاک دے اندر ہے۔ جہنم کسے گفٹ سینٹر دا نام نہیں، جہنم دنیا دی کسے الماری دا نام نہیں، جہنم اللہ دے عذابات دا نام ہے، جہنم بے نمازاں دی پکڑ دا نام ہے، جہنم بے روزگاراں دی پکڑ دا نام ہے۔ میرے محبوب علیہ السلام فرماتے نے روزہ ڈالے جہنم تو۔ اور اللہ دے نبی نے مثال دیتی ہے حدیث دے اندر، جس طرح تسی لڑائی واسطے زرہ پہن دے ہو اپنے آپ نو بچان واسطے دشمن تے آن والے حملے تو جڑی لوہے دی زرہ پہن دے ہو، اے ڈالے تے روزہ بھی جہنم تو ڈالے، روزہ بھی جہنم دے عذابات تو ڈالے۔ اللہ دے محبوب علیہ السلام فرماندے نے روزہ بندے واسطے قیامت والے دن سفارش واسطے آئے گا۔ رمضان دے اندر نازل ہونے والا قرآن بھی سفارش واسطے آئے گا۔ میرے نبی فرماندے نے وشہر مبارکن، اے برکت والا مہینہ ہے جن دے اندر نیکیاں ود جاندیاں نے، جن دے اندر عمل تے ثواب اجر بڑھ جاندا ہے، جن دے اندر اللہ پاک بندے نو نیکیاں دے بدلے، اللہ نفلاں دے بدلے اللہ پاک اپنے بندیاں نو جنت الفردوس دا اجر عظیم عطا فرمائے گا۔ اور سونیو میں آخری گلاں کراں تے گل مکاواں، میرے پیغمبر فرماندے نے قرآن لعلکم تتقون، پرہیزگار بن جاؤ۔ تے پرہیزگار کیویں بنیا جاندا ہے؟ پرہیزگار بن واسطے بندے نو کوئی ڈپلوما لینا پیندا ہے۔ پرہیزگار اے ہوئی ہے الذین آمنوا وکانوا یتقون، جڑا بندہ ایمان لے کے آیا آمنوا وکانوا یتقون، پرہیزگار بن گیا۔ جنہیں ایمان لے آندا ہے، جنہیں نمازاں شروع کرتیاں، اللہ نو اللہ من لیا ہے، نبی نو نبی من لیا ہے، جنت نو من لیا ہے، جہنم نو من لیا ہے، میرے نبی دی زبان دی ہے کہ گلاں نو حق تے سچ من لیا ہے۔ اللہ دے نبی فرماندے نے قرآن وی ہے فرمایا الذین آمنوا وکانوا یتقون، اوہی پرہیزگار لوگ نے
اور پرہیزگار لوگاں واسطے عظیم و شان اللہ پاک نے ایمان انعامات تیار کیتے نے۔ میرے نبی فرماندے نے پرہیزگار پہلے نمبر تے ثواب دے اجر دے نال کتاب باب الصیام وچوں لنگدے چلے جان گے تے پرہیزگاراں دا اجر وے کہ اللہ پاک انہاں بندیاں دے نال روزے دار بندیاں نال مومن پرہیزگاراں نال جنت دے میداناں دے اندر ملاقات کرے گا۔ جدو جنت دے میداناں دے اندر اعلان ہو جائے گا اللہ فرماتے نے میرے بندیو میں اپنے پیغمبر محمد رسول اللہ دی قیادت دے اندر اعلان کر رہا آؤ تواڈے تے آج تو بعد تواڈا رب کدی ناراض ہی نہیں ہوئے گا۔ لو 2 منٹ دیو تے میں تواڈے سامنے پیغمبر دی حدیث سناواں۔ میرے پیغمبر فرماتے نے پھر اللہ پاک اعلان کرنگے اے میرے سونے نبی محمد جی صلی اللہ علیہ وسلم میں تواڈا رب بولنا پیاواں تے اللہ دے پیغمبر فرماندے نے پھر جنت دے چوکاں تے بازاراں دے اندر ایک بڑی سریلی جی آواز گونجے گی، ایک بڑی پیاری جی آواز گونجے گی، ایک بڑی دل نو موہ لین والی آواز گونجے گی۔ میرے نبی فرماندے نے او بندیو تے میرے امتیو اے آواز کنی پیاری آنی پئی ہے، کنی سونی آ رہی ہے تو جی اللہ دے نبی جی بڑی پیاری آواز ساڈے کنا دے اندر پہ رہی ہے۔ فرمایا او روزے دارو رب نو دیکھیا نہیں سی، روزے رکھ دے رہے ہو، بھوکے پیاسے رہے ہو، اے دنیا تے قرآن دیاں آوازاں سن دے ہوندے سو، دنیا تے علماء دے دین دیاں آوازاں سن دے سو، ڈائریکٹ تسی اج اپنے رب دی آواز اپنے کنا نال سن رہے ہو۔ ڈائریکٹ رب دی آواز ہے، رب دی آواز اللہ دی آواز ہوئے گی جڑی اللہ پاک اپنے بندیاں نو سنائے گا۔ قیامت والے دن جنت دے اندر بندیاں نال ڈائریکٹ اللہ پاک گل کرے گا۔ پھر اللہ دے نبی فرماندے نے رب تعالیٰ مینوں کہے گا او میرے سونے محمد جی صلی اللہ علیہ وسلم ذرا اپنے امتیاں نو جمع کر لو، آدم تو لے کے سارے نبیاں دے امتیاں نو بھی جمع کر لو۔ سارے جدو نبی دے امتی بھی تے باقی لوگ بھی آ جان گے۔ میرے نبی فرماندے نے اللہ پاک فرمان گے اے فلاں مقام تے لے کے آؤ نا اپنے امتیاں نو۔ میرے نبی فرماندے نے جدو میں روزے داراں نو بھی لے کے آواں گا، سحریاں افطاریاں کرن والیاں کران والیاں نو بھی لے کے آواں گا، جد آئے گا نا او میدان جنت دا، جدو جنت دا میدان آئے گا تے میرے نبی فرماندے نے او میرے امتیو پتا جے میں تانوں ایتھے کیوں لے کے آیا، تانوں کو دنیا تے جنت دی نعمت دی کوئی تھوڑ تے نہیں رہ گئی۔ ہن جنت دے اندر ساریاں نعمتیں بندے کہن گے سونے نبی جی اللہ نے تے ساریاں نعمتیں دے دتیاں نے۔ فرمان گے پیغمبر او میرے امتیو نا ایک نعمت ہلے بھی باقی ایک نعمت جنت دی آخری نعمت ہلے بھی باقی ہے جڑی اللہ پاک اپنے بندیاں نو دینا چاہندے نے۔ میرے پیغمبر فرماندے نے اللہ فرمان کے میرے سونے پیغمبر جی ذرا آؤ نا اپنے امتیاں نو لے کے تے اج اللہ پاک اپنا چہرہ اپنے بندیاں نو وکھان واسطے آگے آئے۔ اللہ پاک اپنا چہرہ اپنے بندیاں نو وکھان واسطے آیا ہے۔ سونےو میں پوچھنا چاہنا وا جدوں کنا پیارا منظر ہوئے گا جدوں اسی رب دا چہرہ ویکھاں گے، او کنا پیارا منظر ہوئے گا جدوں اللہ دا دیدار روزے دار کرن گے۔ سوچو تے صحیح او بے نمازو حیا کرو، اللہ دی قسم اج دے اس دور دے اندر جنوں قرآن حدیث سنن تو بعد بھی عقل نہیں پھر او دے ایمان دا جنازہ نکل گیا۔ اللہ دی قسم اسی ساریاں مصیبتاں سہ رہے ہیں برداشت کر رہے ہیں تے رب دے دیدار دے بدلے میرے پیغمبر فرماندے نے آؤ جنتیو اج اللہ تانوں اپنا دیدار کرانا چاہندے نے۔ سبحان اللہ، اور روایت صحیح ہے میرے پیغمبر فرماندے نے ہلے گل مکی نہیں منٹ بعد ختم ہونی ہے۔ میرے پیغمبر فرماندے نے اللہ پاک انج اپنا چہرہ اپنے بندیاں دے سامنے لے کے آئے گا، رب دا چہرہ ہوئے گا، ویکھن والا سمیع اللہ ساجد ہوئے گا، ویکھن والا حاجی عبد القیوم ہوئے گا، ویکھن والا سارا جہان ہوئے گا، ویکھن والے تکبیر مسجد دے نمازی ہون گے، اور ویکھن والے تسی اسی سارے
اللہ دیاں بندیاں بھی ہون گیاں اللہ دے بندے بھی ہون گے سبحان اللہ میرے پیغمبر نو صحابہ جدو حدیث بیان کیتی نا فرمایا روزے داران نو جدو اللہ پاک اپنے چہرے دا دیدار نصیب کرے گا اللہ پاک جدو اپنے چہرے دی زیارت کروائے گا صحابہ کہندے نے سونیا محبوبہ تے موسیٰ تے رب داغ دا دیدار کرنے واسطے جھلک برداشت نہیں کر سکے تے اسی اللہ دے چہرے دا نور ہی بڑا ہوئے گا تے اسی اللہ دے چہرے دا دیدار کنج کرانگے میرے نبی فرماندے نے روزے دارو گل سنو او نمازی پریزیو گل سنو جس طرح بدلاں دے وچوں اچانک چاند نکلوندا تے تھارے تھلے کھلو کے چاند نو ویکھ لیندے ہو قیامت والے دن جنت دے اندر تھلے کھلو کے تے اپنے رب نو ویکھ لو گے میرے پیغمبر فرماندے نے اللہ اچانک نور دے پردیاں دے وچوں اللہ اپنا چہرہ سامنے بندیاں دے کر دے گا پھر اللہ پاک دے سامنے جدو بندے بھی ہون گے جدو سارے ہون گے اسی بھی ہوواں گے انشاءاللہ اسی سارے ہوواں گے متقین لوگاں نو مل پیا گیا ہے تے میرے نبی فرماندے نے کئیاں نو اللہ پاک ہفتے بعد اپنے چہرے دا دیدار کرائے گا جدو رب دے چہرے دا دیدار کر کے امتی آن گے تے بیویاں کہن گیاں اگے تے سونے سو لیکن ہون تے بہت ہی حسن و جمال والے آئے ہو اللہ دے حسن و جمال چہرے دی انی کشش ہوئے گی میرے پیغمبر فرماندے نے جڑا رب دا دیدار کر کے آئے گا او دے حسن وچ ہور وعدہ ہو جائے گا دعا کرو اللہ پاک سانو سارے انو قرآن و حدیث دا عامل بنائے انشاءاللہ آئندہ خطبے جمعے بھی تسی 12:30 تو پہلا آنا ہے تو میں بھی 12:30 تو پہلا آنا ہے انشاءاللہ بہترین عنوان ہوئے گا کیونکہ رمضان دے مسائل دے متعلق ضروری سی آئندہ انشاءاللہ جڑے خطبے جمعے اس تو مختلف ہون گے اور اللہ دی توفیق نال جڑے اللہ مینوں بھی توفیق دے گا بیان کرن کی اللہ تانوں بھی سنن دی توفیق دے گا دعا کرو اللہ سانو رمضان دے فیوز و برکات اللہ حاصل کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ